جعفریہ سید سجد علی نقوی دے حکم دے یہ سننا دور کی فرمایا یا علی تیرا دشمن میرا دشمن یاد رکھا ہے دشمن علی دیے فضیلت علی دی آڑت نبی دے دشمن کو بچانا چاہتا ہے تو آگے اسی اس دی عزت کریے جس علی ابن ابی طالب دے ممبرہ تو سب و شتم کرایا ہوئے یاد رکھا ہے جوانو علی دے دشمن دے کل بھی لعنت تھا علی دے دشمن دے حد بھی لعنت تھا قوم بڑھ کے مجمع نہیں بھئی یاد رکھنا میرے بھائیو داد دی بات نہیں رباعیات دی بات نہیں ساڑھے عقیدے نو قید و پابند کیتا جا رہی ہے علی ابن ابی طالب دے فضائل شیعت دی ضرورت نہیں دین دی ضرورت ہے علی ابن ابی طالب علیہ السلام دے فضائل شیعت دا اساسہ نہیں ہے اسلام دا اساسہ ہے علی ابن ابی طالب دے فضائل کسے موالی دی زندگی دا حصہ نہیں قرآن دا حصہ ہے یاد رکھا ہے جوانو اگر علی ابن ابی طالب دے دشمنانوں کسے بیل دی اوٹ چھپان دی کوشش کی دی گئی تو مجاہد ملت جعفریہ سید ساجد علی نقوی دے حکم دے یکم ربیع الاول ہوئے قوم اسلام آباد آکے دسے گی علی کل بھی واجب ہے